کیوں؟ جیہڑا والی آپ توفیق دا، پڑھ کے بسم اللہ کر یاد خدا نوں، ایہہ معنیٰ الحمد شریف دا۔ جدوں کن فیکون فرمایا ای، 18,000 اندر ہک پلکار جون پوردہ کیتی ای۔ ایہہ کم تاں وحدہ لا شریک دا، جو چاہیں سو کردا، ہتھ دے وچ رکھی کلاں جہان دی، نہ کسے دی مدد اڈیکدا۔ الست بربکم دے ویلے کیتی آواز پردیشیاں اگے پاک جناب دے، منہ کلمہ کہن تعریف دا۔ قالوا بلیٰ آکھیا کی مجال ساڈی، جے منہ سخن کہو ودھیک دا۔ لا الہ جیہی نہ کئی ہور مثال جانی، قادر پاک اولادوں او قبلہ نوں نہیں کوئی وسدا ہور نزدیک دا۔ محمد رسول اللہ کہیا آپ الٰہی، جانو شان احمد یار رفیق دا۔ وحی وکیل بنایا بھیجی کتاب حکم دی، دسے ول قانون دی اٹھ کہک نہیں منگدا فیس دا۔ لیا چگ نبی نوں کھک پاک محمد، جبرائیل ملائکوں، کعبہ زمیں تے جانی شان مسیت دا۔ اطیعوا اللہ و اطیعوا الرسول، تابعداری کرو میری میرے پاک محمد دی، درجہ جانو دم رفیق دا۔ تعز من تشاء و تذل من تشاء، کہیا آپ الٰہی، ایتھے جھگڑا مک گیا ریس دا۔ نبی منبر تے چڑھ کے وعظ کریندا ہے، او پیا مارے سد نصیحت دا۔ آکھ کے چھڈ دیو کفر شرک نوں، سجدہ نہ کریں باجھ خدا توں، ایہہ پکا مسئلہ ہے حدیث دا۔ جنہاں جان بجھ کے حکم عدول کیتے، منے حال انہاں دے ہونے روز قیامت دے اس نے منہ خبیث دا۔ سائل عرض گزاری ہوئے لیک دناؤں، تسی پکے سنوارو، وت نکتہ کوئی جاوے لب تشنیف دا۔ سراں چلدی نغارے کوچ دے وگنا ای، وار کے کلمہ دین دا توں دنیا دے اتوں ہر کسے ٹر جانا، ٹکڑا چھوڑ۔ واہ جی واہ، سبحان اللہ بابا جی، کیا۔